اندر چلے گئی سی اللہ دی عزت دی قسم میرا رب انہاں نبیاں دے امام دا کلام سنا سکدا ہے اگر ایک کافر عالم برزخ وچ جا کے نبی دا خطاب سن سکدے نے پھر ایتھے عقیدہ لے کے جا عقیدہ کی لے کے جا جس نبی دا اسی کلمہ پڑھ دیا او مدینے دے تاجدار سادا درود وی سن سکدے نے سبحان اللہ سبحان اللہ مہربانی قبلہ قاری اسماعیل صاحب کفی سلامت رہو صاحب علم ہو کے پھر بھی داد بیٹھے دین دو اے تھوڑا بڑا پن ہے حضرات ذرا توجہ تے کرو اے میرا عقیدہ ہے اگر کافر عالم برزخ وچ سن سکدے نے جڑے نبی دے دشمن جڑے رب دے سب تو بڑے دشمن ہیں اگر او سن سکدے آمنا دلال اپنے امتی دا درود کیوں نہیں سن سکدے سنن ابو داؤد شریف کی حدیث جلد تیسری صفحہ آخری میں پڑھ دینا حضور فرما دن ما من احد یسلم الا علی الا رد اللہ علی روحی حتی ارد علیہ السلام اللہ میرے حضور کا فرمان ہے حضرات حضور فرمان دل اے میرا امتی تو دنیا دے روح زمین دس جس کونے تے بیٹھ کے جدو میری ذات تے درود پاک پڑھ گئے نبیاں دے امام فرمان دل میں اپنے دکھے امتی دا درود سردا وی ہاں اونوں جاندا وی ہاں میں محمد اونوں پہچاندا وی اللہ دی عزت دی قسم اتھے جناب حضرت سخی سلطان بہو نے جرا عقیدہ سمجھایا نا اللہ دی عزت دی قسم اے بھولن والا عقیدہ نہیں جناب حضرت سخی سلطان بہو کہندے نے اتھے لوگ حضور دی کلمہ پڑھ کے حضور دی برزخی زندگی تے تبصرے کر دین اور ترازو لا کے ترازو دے اندر پہ ناپ دین فرمایا بہو سلطان دا عقیدہ پیران پیر دے متعلق کیے آپ فرما دے نے سن فریاد پیر لمبے آ پیرا قیامت دے صبح تک بہو سلطان ہو کہ جنوں اج ہر بندے جفا مار دے کہ بہو میرا ہے سبحان اللہ
قبلہ نہ مسے غلط ہے ہر بندہ بہو سلطان نو چپڑا ماردا ہے بہو سلطان نے قیامت دی صبح تک سانو عقیدہ دتا ہے کہ میں بہو سلطان اس بندے دا ہوں گا جڑا پیراں نے پیر نو مشکل کشا وی مندا ہوے گا حاجت روا وی بندا ہوے گا میدان قائم ہو گئے قبلہ بڑا نفس و نفسی دا عالم ہو گا جب